بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ، جدو میں تو اشارہ کر دوں جی تو ٹھیک ہوئے گا۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی رسول اللہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وسلم علیہ۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی۔ رب زدنی علما وعملا، اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ وأصیلا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، بے شمار لا تعداد انگن درود و سلام امام الانبیاء حبیب خدا محبوب کبریا مصدر مہر و وفا سرچشمہ صبر و رضا منبع رشد و ہدا شمس الضحیٰ بدر الدجا والی بطحا آمنہ دلال صاحب شرف و کمال اور ساری کائنات سردار سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے اللہ والو، اج دی اے عظیم الشان فقید المثال تاریخ ساز سیرت النبی صلی اللہ علیہ وسلم و دفاع صحابہ کانفرنس، جو کہ مرکزی شاہی مسجد اہل حدیث کوٹلی رائے ابو بکر دے اندر انعقاد پذیر ہے، جس دی عمارت محترم جناب حکیم قاری عنایت اللہ سلفی صاحب امیر مرکزی جمعیت اہل حدیث تحصیل قصور فرما رہے ہیں، اور انہاں دے نال حاجی ابو بکر حسین صاحب امیر مرکزی جمعیت اہل حدیث تھانہ شیخم فرما رہے ہیں، اور نظامت صدارت محترم جناب میاں محمد شاکر صاحب صدر اہل حدیث یوتھ فورس، اور محترم جناب قاری سلیم عثمانی صاحب ناظم مرکزیہ تھانہ شیخم فرما رہے ہیں،
اور صدارت نگرانی ڈاکٹر قدرت اللہ صاحب، حاجی بلال قاری بلال انجم صاحب، قاری ظفر اللہ خان صاحب، اور رضا برادران محترم جناب قاری عبدالقیوم صاحب یزدانی، اور نائب ناظم مرکزی جمعیت اہل حدیث تھانہ شیخم، اور صاحبزادہ عبدالقدوس رضا صاحب، اور حفیظ الرحمان صاحب رابطہ سیکٹری مرکزی جمعیت اہل حدیث تھانہ شیخم، اور رضا برادران انہوں دے بھائی رفقا ساتھی اور اس مسجد دی انتظامیہ والے احباب گرامی فرما رہے ہیں، دعائیں فرماؤ اللہ سب احباب دی تشریف آوری نو اور علماء کرام دا آ کے سنانا تواڈا سننا، اور انتظامیہ اور ناظمین منتظمین دیا کاوشاں کوشاں اللہ قبول فرمائے۔ بڑی پیاری گفتگو استاذ العلماء قاری ادریس عاقب صاحب فرما رہے سن، اور انہوں تو بعد سہیل صاحب کمال گفتگو، اور پھر ڈاکٹر صاحب دا جوشیلا گرما دین والا۔ بھائیو حقیقت بات ہے، میرے ذمہ عنوان لگایا گیا اصلاح معاشرہ، ورنہ میں بھی تڑپ رہا سا کہ میں جہاد بیان کرتا۔ پتہ تی انہوں ہوندا نا جڑا میدان چ اتریا ہوئے، پتہ تی انہوں ہوندا بولو اے ناظم مرکزی جمعیت اہل حدیث تواڈے سامنے ضرور بیٹھا ہے، پر میرے اللہ نے موقع دیتا ہے، میدان بھی ویکھے نے، کھڑکائے بھی نے، پھجائے بھی نے، الحمدللہ اللہ دے فضل دے نال۔ لیکن میں تمہیں ایک دساں تواڈیاں جماعتاں ستیاں نہیں، جماعتاں بولو عثمانی صاحب واز نہیں آئی، اب بولو تے صحیح یار، میں ماڑا خطیب صحیح، بڑا بھائی صحیح، بڑے خطیبان یہ پچھو 50 سالے، چلو گل ماڑی چنگی بھی ہونی چاہیے۔ تواڈی جماعتاں بولو، ملک اعجاز خان صاحب جوئیا ہٹھار تو تشریف لائے نے، ملک رشید احمد صاحب، حاجی حنیف خان صاحب، اور ماشاءاللہ رضا برادران دی محبت اور پیار ہے کہ علاقے بار اندر دعوت دین نے، علماء زعماء نمبردار احباب گرامی پورا پنڈ کوٹلی بڑی محبت نال اس کانفرنس کی تیاری بھی کرتا ہے، اور ماشاءاللہ احباب آندے بھی نے۔ میں عرض کر رہا ہیں جماعتاں ستیاں نہیں، یہ ان گل میں کیتی نا تو پھر تمہیں پتہ ہے کہ جن نے جنسیاں دے جھٹکے ویکھے ہو نا حاجی صاحب انہوں بڑا پتہ ہوتا ہے۔ میں مسے تک نکلیا تو ہوں تہاڈا خیال ہے پھر پس جاواں، اللہ جاندا جے۔ بھائی اینی جی گل ویکھ لو سن لو، میں تمہیں ایک ساڈی جماعت نا سدھی جی جماعت ہے مرکزی جمعیت اہل حدیث، مرکزی جمعیت جن دے امیر پروفیسر سینیٹر علامہ ساجد میر صاحب نے، ناظم ڈاکٹر حافظ عبدالکریم صاحب نے، عامر صدیقی صاحب صدر اہل حدیث یوتھ فرسٹ پاکستان نے، سلمان اعظم صاحب سیکٹری جنرل اہل حدیث یوتھ فرسٹ پاکستان نے، یہ ساڑی سادہ جی ماشاءاللہ ساڑی سادہ جی علماء دی یہ جماعت اللہ دے فضل دے نال شلاب آیا ہے، ارباں روپیے خرچ کر دے۔ اچھا لوگ کہتے ہیں یہ مرکزی والے کر دے کی نہیں، مرکزی والے کر دے کی نہیں، اللہ جاندا جے۔ میں چھوٹی جی گل دساں، 8 ارب روپیہ نا مرکزی جمعیت نے شلاب زدہ علاقے سے پچھلے سال لایا ہے۔ بولو کنا، بولے نہیں کنا، بولو سارے یار بولو کنا، 8 ارب۔ تے اے جڑا ہون اپنے قصور دے علاقے سے سیلاب ہے نا، وہ تو سارا میں تے امیر نیت اللہ سلفی صاحب، یہ اپنا میاں محمد بن شاکر صاحب بھٹی صاحب، سلمان اعظم صاحب، بابا یونس آزاد صاحب، سید سفتین شاہ نقوی صاحب، دیگر قائدین، سلمان اعظم صاحب، قسیم شیخ، دیگر قائدین کروڑا روپے دا مال دیگاں سامان پیک تقسیم کیتے تے ساری جماعتاں ستیاں، بولیا بھی کرو ستیاں، اور میں ایل ٹی دا نام لواں گا تو سمجھ آئے گی، ہاں جی بات سمجھائی نا۔ تے ہون جڑی یا فلسطین دے اندر تماشا نہیں بنایا اسرائیل نے، اے ایسی ستے ستے کوئی نہیں، اللہ دے فضل دے نال اے جلسہ ہے،
جنہوں جو بہتے سوالوں کی چل چڑھی ہوئے نا ابا چ میرے نال مل لیا جے تو دساں گا تہاڈیاں جماعتاں ستیاں اب بولو تے صحیح ستیاں نہیں فدائی بس اینی گل ہے فدائی ہو گئے کیوں جی تے 2 کروڑ روپے دی مالیت دا امدادی سامان پاکستان چو مرکزی جمعیت اہل حدیث نے فلسطین پہنچایا ہے تسا ویکھیا ہوئے گا سوشل میڈیا تے سارا تسا منظر تصویراں تقسیم ہوندا گڈیاں فلیکس کیوں جی عثمانی صاحب ویکھے ہون گے فلسطین دے اندر 2 ارب جی میں نے فکر دی غلطی لگی سوری بھئی معافی 2 ارب روپے دا الحمدللہ پہنچے ہے ڈاکٹر صاحب دی بات تے اسی لبیک کہنے ہیں انشاءاللہ پہلے 2 ارب گیا ہے یہودیاں دے خلاف فلسطینیاں دی حمایت دے اندر انشاءاللہ ہر فورم تے آواز اٹھے گی کل پاکستان دی قومی اسمبلی دی اندر کل جو گزرے ہے سینیٹر علامہ ساجد میر صاحب نے اور سینیٹر حافظ عبدالکریم صاحب نے فلسطینیاں دی حمایت اندر اسرائیل دے خلاف قرارداد پیش کر دیتی ہے الحمدللہ کہو اور انشاءاللہ مال نال بھی جان نال بھی جہاد نال بھی اولاد نال بھی ہر لحاظ نال اسی فلسطینیاں دے نالا ہاتھ کھڑے کر کے کہو انشاءاللہ نالا یار کیمرے والے ذرا مارے نا کیمرہ جی کر کے ہاتھ کھڑے کر کے قرارداد پیش کر لو اسی فلسطینی مظلوم بچیاں دے نالا فلسطینی مظلوم عورتاں دے نالا فلسطینی مظلومہ دی اسی حمایت کر دے رواں گے اسرائیل دے مخالفہ اینا یہودیاں نو صفحہ ہستی تو مٹا کے انشاءاللہ دم لواں آئیے میں اپنے عنوان والا ہوں یہ ڈاکٹر صاحب نے نا چابی جدی کر دیتی سی کہ بھی رہا ہی نہیں سی جاندہ پیا بہرحال اس دور دے اندر سہیل صاحب دی گفتگو نگے چلائیے اس دور دے اندر حضرت انسان سب تو زیادہ اپنے رب تو دور ہے یار نہ ساتھ دیو پیار دے نال مجمع بھر گیا ہے ماشاءاللہ اے رضا برادران دی محبت چمک رہی ہے کامیاب کانفرنس ہو رہی ہے مبارک ہوئے صاحبزادہ عبدالقدوس رضا صاحب نو جناب قاری عبدالقیوم یزدانی صاحب نو حفیظ الرحمن عامر صاحب نو انہاں دے بھائیاں نو مبارک پیش کر رہا میں شاباش دے رہا کہ جماعت دا ذمہ دار ہون دے ناتے نال کامیاب ترین کانفرنس سے ماشاءاللہ جن دے اندر قیادت بھی آئی ہے اور مولانا محمد شفیع صاحب امیر مرکزی ضلع قصور قاری محمد صدیق شاکر صاحب ناظم مرکزی ضلع قصور نے آنا سی وہ بس کسے مجبوری تو نہیں آ سکے انہاں دی طرف اسی حاضری لگوا چلے ہیں کہ بھائیو ساتھ دیو ذرا گل چلائیے اس دور دے اندر سب تو زیادہ انسان اپنے رب دے کولو دور ہے رب دے کولو بیگانہ ہو کے زندگی گزار رہے ہے اور ہر بندہ دنیا دے اندر دنیا کردہ پھردا ہے حلال و حرام دی تمیز کوئی نہیں کسی دا حق مارن لگیا سوچدا کوئی نہیں کسی دی جائیداد تے قبضہ کر لگیا سوچدا کوئی نہیں اللہ والے چند لمحے تنہائی دی اندر بیٹھ کے سوچے یا کر کہ جس دنیا دے پیچھے تو دن رات کیتا ہے ایک ویلا آنا ہے اس دنیا فانی نو چھڑ کے رب العالمین دے دربار اندر بھی پیش ہونا ہے اور اس اللہ نے پھر ذرے دا حساب بھی لینا ہے ویسے ایسی دور نہ جائیے ذرا سوچو میری بات سمجھا رہی نا ذرا سوچو ذرا غور کرے آجے
کہ دنیا دی وہ کیڑی نعمت ہے بلال خان صاحب دنیا دی وہ کیڑی نعمت ہے جڑی ملک صاحب اللہ نے سانو عطا نہیں فرمائی اللہ نے رہائش واسطے مکان عطا فرمائے اللہ نے دودھ تے پت عطا فرمائے رب العالمین نے بے شمار نعمتاں دے انبار لگا دیتے نے دور نہ جا اپنے جسم اپنی باڈی تے نظر دوڑا لے کہ اللہ نے کنیاں بڑیا رحمتاں تے نعمتاں دے نال نوازے ہے ذرا جواب دے آجے ایمان نال دسو اے اکھاں اللہ دی نعمت ہے کہ نہیں اے ہاتھ اللہ دی نعمت ہے چلن واسطے پیر عطا فرمائے اے اللہ دی بڑی بڑی نعمت ہے اور بھائی افضل حاجی ابو بکر صاحب اللہ نے زبان عطا فرمائی ڈاکٹر صاحب یہ بھی اللہ دی بڑی بڑی نعمت ہے زبان دے 3 حصے کر لو تے زبان دے 1 حصے تے ڈاکٹر صاحب مرچ لگا لو تے زبان دے درمیان والے حصے دے اندر تسی مٹھی چیز رکھ لو زبان دے تیسرے حصے تے کڑوی چیز رکھ لو اے زبان بیک وقت تینوں ذائقے بیان کرے گی کہ حضرت فلاں جگہ تے مٹھی چیز ہے فلاں جگہ تے کڑوی ہے فلاں جگہ تے پھکی ہے فلاں جگہ تے فلاں ہے رب زبان چو ذائقہ اٹھا لوے اسی اپنے رب دا کچھ بھی کر سکتے نہیں اس واسطے لوگوں جس قدر اللہ نے نعمتاں زیادہ عطا کی دیا نے اس قدر اپنے رب دا شکریہ بھی زیادہ ادا کرے کر میرے ذمے صاحبزادہ عبدالقدوس رضا نے عنوان لے لگایا ہے کہ اللہ دے نال جوڑنا ہے اللہ دی محبت پیدا کرنی ہے محاسبہ نفس پیدا کرنا ہے اصلاح معاشرہ کرنا ہے اور لوگوں جس قدر اللہ نے نعمت عطا فرمایا شکر بھی زیادہ ادا کرے کر چلدا پھردا اٹھدا بیٹھدا گھر اندر بازار اندر دکانداری اندر مصروفیت اندر ذمہ اندر معاملات کے اندر ہر ویلے اپنے رب دا ذکر کرے کر اینا نعمتاں دی قدر پوچھنی ہوتی انہوں پوچھ لے جن دے کولے نعمتاں کوئی نہیں اینا اکھاں دی قدر پوچھنی ہے اکھاں تو نبینے نو پوچھ لو اینا کناں دی قدر پوچھنی ہے کناں تو بہرے نو پوچھ لو زبان دی قدر پوچھنی ہے زبان تو گونگے نو پوچھ لو اینا ہتھاں دی قدر پوچھنی ہے ہتھاں تو لولے نو پوچھ لو اینا لتاں دی پوچھنی ہے لتاں تو لنگڑے نو پوچھ لو لوگوں رب دا شکر ادا کرے کر آج تیری زبان تیرے کان تیرے ناک تیریاں اکھاں تیرے بازو تیرے پیر ٹھیک نے اپنے رب دے نال تعلق مضبوط کر لے اپنے رب نال جڑ جا ہر ویلے چلدا پھردا اٹھدا بیٹھدا اپنے رب دا ذکر کرے کر ایک صحابی میرے پاک محمد جنہ وڈا مجمع درود پاک دی آواز نہیں آئی صلی اللہ اللہ جاندہ جوک در جوک آئے ہو گڈی پیلو نکلی ہو ٹوڈے پرو تے پیلے دے میرے یار اگے اگے آ رہے سن ڈاکٹر صاحب کیم صاحب عبدالقدیر صاحب اگے آئے تے بلندی دا قافلہ تے پیار نہ سفر کر کے آئے ہو سرکار تے ایک بار پڑھنا درود صلی اللہ علیہ وسلم دے کول آیا آن کے کہندہ ہے محبوبہ بڑا ہی پریشان دینی دنیاوی معاملہ ٹھیک نہیں ہو رہا ہے میرے آقا فرما دے رہے لمبی چوڑی واس نہیں فرمائی فرمایا میرے یار میرے صحابی لسانوں کا رتبم بے ذکر اللہ تو اپنی زبان تے اللہ دا ذکر جاری کر لے اپنی زبان اور رب دے ذکر نہ تر کر لے اللہ تیرے دینی دنیاوی سارے معاملہ بہتر فرما دینگے لوگوں اپنے رب دا شکر زیادہ ادا کریا کرو چلتے پھر دے رب دا ذکر کریا کرو اور اسے بعدی تنبیہ آج انسان رب تو بیگانہ ہو کے زندگی گزار رہے ہیں رب تو دور دور جا رہے ہیں اپنے رب تو بیگانہ ہو رہے ہیں آؤ اپنے رب نہ تعلق مضبوط کر لو اور اسے بعدی سختی تنبیہ اللہ فرما رہا ہے اللہ فرمان دے نے اے میرے لاڈلے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوبہ اپنی زبان نبوت و اعلان فرما کے اپنے امتیاں دی تربیت فرما دے کہ یا ایوہ الذین آمنوا
أولادكم عن ذكر الله ومن يفعل ذلك فأولئك هم اپنے مال دی محبت دے اندر آکے اپنے کاروبار دی محبت دے اندر آکے اپنے سٹیٹس وقار عزت بزنس دی محبت دے اندر آکے اپنے بزنس مال ڈنگر مویشیاں دی محبت دے اندر آکے اپنے زمیندارے دکانداری دی محبت دے اندر آکے اپنے رب دے ذکر تو غافل نہ جایا جے اپنے بیٹے بیٹیاں بچیاں دی محبت دے اندر آکے اپنے رب دے ذکر تو بگانے نہ جایا جے عرشاں والے ربا کوٹلی رائے ابو بکر دی مرکزی شاہی مسجد دے اندر آن والے اللہ تیرے نبی دے یار دیوانے پروانے پوچھ دینے اللہ صحابہ منن والے پیار کرنے والے پوچھ دینے اللہ صحابہ دا دفاع کرنے والے پوچھ دینے جڑا بندہ تیریاں نعمتاں کھا ہنڈا کے اللہ تیرے ذکر تو منہ پھر لیندہ اللہ اس بندے واسطے کی سزا نے فرمایا سلفی قرآن پڑھ کے سنا دے فرمایا وَمَنْ عَرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَى وَقَدْ كُنْتُ بَصِيرًا قرآن سن قرآن اللہ دے فضل و کرم دے نال تھمن تے بلندی تے جویا تے کوٹلی دے رہن والے ہو اردا گردوان والے کتاب و سنت دے پروانے ہو علماء کرام تے میرے استاد محترم تشریف رکھ دینے اس بات چچت کے قرآن پڑھ رہے ہیں قرآن سن قرآن فرمایا وَمَنْ عَرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَى وَقَدْ كُنْتُ بَصِيرًا رب العالمین فرمان دینے لوگو جڑا میرے تو بیگانہ ہو جاندہ ہے ان دے واسے میں دو سزاواں تیار کیتیاں میں پہلی سزا میں دنیا دے اندر دینی ہے دوسری سزا کل قیامت والے دن دیواں گا پہلی سزا فرمایا إِلَّا لَهُ مَعِيشَةً ضَنْكًا انسانہ میں تیری معیشت نو تنگ کر دیوانگا تیری روزی جو برکتاں اٹھا لوانگا اپنی رحمت نزول کرنا اپنی رحمت نزول اٹھا لوانگا اپنی برکت نزول کرنا اپنی برکت نزول اٹھا لوانگا یارو ویکھیا نہیں جے کاروبار بھی ٹھیک ہے ویکھیا نہیں جے بزنس بھی ٹھیک ہے ویکھیا نہیں جے زمیندارہ بھی ٹھیک ہے ویکھیا نہیں جے پیسے بھی دعا رہنے ویکھیا نہیں جے اج میرے معاشرے دے اندر اللہ دی قسمیں 3.5 لاکھ دا آلوان دا کلا بیچ کے 3 لاکھ دا کلا ڈاکٹر شاہ مکئی دا بیچ کے 3 لاکھ دا کلا منجی دا بیچ کے بھی زمیندار پریشان ہے کسے دے چہرے تے رونوں کی کوئی نہیں ہے کسے
کسی دے چہرے تے بہار ہی کوئی نہیں ہے، کسی دے چہرے تے رونقاں ہی کوئی نہیں ہے، اج ہر بندہ ہی پریشان نظر آ رہا ہے، کیا نہیں جے کاروبار اندر بھی برکت حرکت کوئی نہیں ہے۔ پھر آج کل دیا بیبیاں بالخصوص تے بیبے بالعموم لوگاں دے کول چلے جاندے نے، کوئی انکاری غلام نبی عثمانی کولا جاندے نے، کوئی جناب کاری سلیم عثمانی کو چلے جاندے نے، کوئی ڈاکٹر قدرت اللہ کو چلے جاندے نے، کوئی میری جماعت دے ڈاکٹر امانت کو چلے جاندے نے، کوئی حکیم عنایت اللہ سلفی صاحب کو چلے جاندے نے، کوئی ملکہ جاز جویا کو چلے جاندے نے، کوئی میرے کو آ جاندے نے۔ حضرت جی کاروبار بھی ٹھیک ہے، حضرت جی بزنس بھی ٹھیک ہے، پر گھر دے اندر حرکت برکت کوئی نہیں ہے، گھر دے اندر نو ساس دی لڑائی، گھر دے اندر پراواں دے جھگڑے نے، گھر دے اندر ماپیاں دے اولاد دے نال اختلافات نے، اولاد دے ماپیاں دے نال رولے پے گئے نے، ساڈے گھر دے اندر سکون ہی کوئی نہیں۔ او لوگو اللہ ذوالجلال دی قسمی تو اپنے رب نالو ناتا توڑے آئے، تو اپنے رب نو بلا دیتا ہے، اپنے رب تو بیگانہ ہو گئے، اللہ نے تیری زندگی جو سکون ہی ختم کر دیتا ہے۔ لوگوں پہلی سزا لہو معیشت زلکا، انسانہ میں تیری معیشت نو تنگ کر دیواں گا، تیری روزی چو برکتہ اٹھا لواں گا۔ دوسری سزا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى، کل قیامت والے دن اس انسان ہو میں اکھاں تو نبی نہ کر کے اٹھاواں گا۔ وہ بندہ کہے گا ربی لما حشرتنی اعمی وقد كنت بصیرا، اللہ کی ہو گیا ہے آج میری اکھاں دی بنائی ختم ہو گئی ہے، اللہ میری اکھاں دی بنائی کم نہیں کر رہی۔ اللہ سونیا دنیا دے اندر میں لمبے لمبے سفر کر لینا سا، اللہ میں دنیا دے اندر بڑھاپے دے اندر اخبار پڑھ لینا سا، اللہ میں دنیا دے اندر اللہ بڑھاپے اندر بھی پانی لا لینا سا۔ توجہ میرے ور رکھے آج اللہ فرمان دی انسان تینوں میں جوانی دیتی، تینوں میں وقت دیتا، تینوں میں مولتا دیتیاں، تو دنیا دی زندگی دے اندر میں رب نو بھول گیا سا، آج میں رب نے تینوں بھلا دیتا ہے۔ لوگوں آؤ اس تو پہلے کہ ویلا آ جائے اللہ تیرے میرے والوں مکھ موڑ لے، اللہ تینوں میں نو بھلا دے، اپنے رب نال تعلق مضبوط کر لو۔ میں گناہگار محبت دا پیغام لے کے آیا، اپنے یار ویر عبدالقدوس دی دعوت محبت بری دعوت لے کے آیا۔ آجو اللہ نال جڑ جاؤ، رضا برادران دا مقصد بھی ہوئی ہے کہ کسے دی صلاح ہو جائے، کسے دا دل بدل جائے، کوئی بندہ رب نال جڑ جائے۔ آجا لوگ اور اللہ دے نال تعلق مضبوط کر لو، اور مولانا نے بڑی پیاری گل کر دیتی ہے، لوگوں آجاؤ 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 اپنے اللہ دے نال تعلق مضبوط کر لو، اپنے رب دے نال جڑ جاؤ۔ اس دنیا دا کوئی پتہ نہیں کدوں تے کتھے بے وفائی کر جائے۔ لوگوں آج اور رب دے نال تعلق مضبوط کر لو۔ مولانا فرمان دینے آجا ہون دروازائی کھلا، دروازہ کندہ کھلا ہے؟ سارے مل کے بولو کندہ کھلا ہے؟ اللہ تے ہے بھی کلا، اللہ تے ہے بھی کلا، آجا ہون دروازائی کھلا تے نہ کر فخر دلیری
गुजर नेड़े नेड़े अजलत यारी तेरी सोने सोने ते मन मोने सोने सोने ते मन मोने नू वेख्या भुख जावे टोया ते टेराम दे थल्ले अज शक्ल न चेते आवे बड़े बड़े मुतकब्बर जालिम बड़े बड़े मुतकब्बर जालिम अरे शोख मजाजा वाले इज़राइल हुराम ने जिस दिन इज़राइल हुराम ने जिस दिन गल विच संगल डाले ते कोई ना बोले आओ जदों सिपाहियां मार लिया हथ कड़ियां आगने अजकल पकड़न वाले निकल गया सब अड़ियां आजा लोगो अपने रब दे नाल तअल्लुक मजबूत कर लो अपने रब दे नाल जुड़ जाओ अपने आप दा मुहासबा कर लो कि अज तेरी जिंदगी किवें गुजर रही है रब तो बेगाने हो के गुजर रही है या रब दे नाल मुहब्बत अंदर गुजर रही है और अल्लाह फरमाते ने लोगों या अय्युहल्लज़ीना आमनुज़्कुरुल्लाह ज़िक्रन कसीरा वसब्बिहूहु बुक्रतन वअसीला जरा फिर कहो सुभान अल्लाह तुझी सुभान अल्लाह दी छल नहीं आ रही फिर कहो सुभान अल्लाह अल्लाह दी कसमें जो सुभान अल्लाह कहोगे ना ते अल्लाह ये जमीन आसमान दा खला अपनी रहमत नाल भर देंगे अल्लाह अपनी रहमत नाल भर देंगे खाली झोलियां आए हो खाली झोली नहीं वापस ना जाइए असी जाइए साडे ते साडे रब दिया रहमत वसदिया होर और मौलाना बड़ी प्यारी गल कर गए कहते ने रहमत दा कह दियो जरा माशाल्लाह बनाना इको जरा प्यारी जी करके रहमत दा दरिया इलाही ते हर दम वगदाई तेरा जीक कतरा बख्श मैनू ते कम बन जांदाई मेरा एक गुनाह तेरा तेन देवन देस निकाला लखा गुना साडे अल्लाह वेखे परो पर्दे पावन
قسمی اج شریک شریک دے عیب لبدا پھردا ہے اج گوانڈی گوانڈی دے عیب لبدا پھردا ہے او لوگوں اج لوگاں دے عیب لبدے پھردے نے اگر اللہ نہ کرے کسے دا کوئی عیب ہتھی آ جائے میں انج کواں غصہ نہ کرے اج جان دی بخشی ہاتھ بن کے معافی منگنا اللہ نہ کرے چودھریاں دا منڈا غلطی کردہ کوئی مسئلہ نہیں وڈیریاں دا منڈا غلطی کردہ کوئی مسئلہ نہیں ڈاکٹر صاحب اگر ملکاں دا منڈا غلطی کردہ کوئی مسئلہ نہیں راجپوتاں دا منڈا غلطی کردہ کوئی مسئلہ نہیں عثمانی صاحب اگر کوئی سرداراں دا منڈا غلطی کردہ کوئی مسئلہ نہیں یہ عزت دا سوال نک دا سوال ہے اللہ نہ کرے غلطی مولوی کولوں ہو جائے اللہ نہ کرے غلطی مولوی کولوں ہو جائے ساری جماعت بہ کے گدیاں بھی کر دی ہے مسیتوں بھی کٹ دین دی ہے وہ لوگوں جتے کڑا ہوئے چکڑ ضرور ہوندا جے چکڑ صاف کریا کر کڑا چک کے باہر نہ سٹیا کر اگر تیرا پتر زنا کرے تے کوئی مسئلہ نہیں سگرٹ پیوے تے کوئی مسئلہ نہیں شراب پیوے تے کوئی مسئلہ نہیں مولوی دی چھوٹی جی غلطی لب گئی پورا پنڈ تے انتظامیہ گندیاں کر دیئے آؤ میں دوسرے الفاظ دے نال کراؤ شریک شریک نو گندیاں کردہ پھر دائے گوانڈی گوانڈی نو گندیاں کردہ پھر دائے محلے دار نو گندیاں کردہ پھر دائے رب کعبہ دی قسمی مسجد نمازی مسجد انتظامیاں دے رولے ایک دوسرے نو گندیاں تے تھلے تے نیچے وخاندے پھرنے او نا یار نا او کدے تیرے رب نے بھی تیریاں غلطیاں وے کے غصہ کیتا ہے اللہ دی قسم کنے گناہ نے جڑے اسی چھپ چھپا کے کیتی جا رہے ہیں کنیاں غلطیاں نے جڑیاں سی لک لکا کے کیتی جا رہے ہیں میرے رب نے کدے تیری روٹی بھی بند نہیں کیتی میرے رب نے کدے تینو تکا بھی نہیں دیتا میرے رب نے کدے تینو کڈیا بھی نہیں پھر پیار نال کہہ لیندے ہو نا ایک گناہ او وہابیو سبحان اللہ دی چھالانی چاہی دی ہے ایک گناہ تیرا لوگ کی ویکھن تے تینو دیوان دیس نکالا لکھاں گناہ ساڈے اللہ ویکھے پر پردے پاون والا عدل کرے تے تھر تھر کمبل ہے جیاں شانہ والے رحم کریں میرے اللہ رحم کریں میرے اللہ رحم کریں تے بخش جاون ساڈے جے منہ کالے تے جے ویکھیے اسی اپنے عملاں والے تے پھر کچھ نہیں ساڈے پلے تے جے ویکھیے تیری رحمت والے تے پھر بلے
بلے بلے تکبیر نعرہ تکبیر شان رب العالمین شان رب العالمین قاری عبدالرشید صفی صاحب وَسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا ایمان والیو اپنے رب دا ذکر بہتا کریا کرو اپنے رب دا ذکر کثرت نال کریا کرو وَسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا اپنے رب دی تسبیحات صبح شام بیان کریا کرو ایک دن پیارے پیغمبر آؤ اصلاح معاشرہ اپنی گل میں اگے لے کے جاواں تے تیری جان بھی چھڈاں ایک دن پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ دے اندر تشریف فرمانے ایک کون والا ہے ڈاکٹر صاحب 5 منٹ توجہ چاہیے غور کرنا اللہ کے کہندے سونیا لوگاں دے وچوں چنگا بندہ کیڑا ہے کیوں بھی سوال بندا ہے کہ نہیں تو بولو تے صحیح بڑے یار خشکی دے مارے ہو اسی تو تہاڈی بتی بند نہیں کیتی ہاں جی آپ ہی ہوئی انہوں ہیں ذرا پیار نال کہو نا سبحان اللہ کیوں جی سوال بندا نہیں ڈاکٹر صاحب کہ لوگاں چوں قاری صاحب لوگاں چوں چنگا بندہ کیڑا ہے میرے آقا فرماندے نے جن دی عمر لمبی ہوئے اللہ دا ذکر بہتا کردہ ہوئے لوگوں اے عمر توجہ کری ذرا 4-5 منٹ اے عمر اصلاح معاشرہ محاسبہ نفس رب نال جوڑنا چاہ رہے ہو اللہ سجلال دی قسمی اے عمر اللہ دی بڑی وڈی نعمتی انو ضائع نہ کری او میرے یار نوجوانا اپنی جوانی نو ضائع نہ کری دنیا تے نہ کوئی رعایت نہ کسے نے رہنا جو آیا ہے انہیں جانا ہی جانا ہے کسے ہمیشہ نہیں دے رہنا ویرو میرے استعماب بزرگوں رضا برادران دی دعوت آنے والوں میری جماعت ہیرے و موتیوں پھلاں دا گلدستہ توجہ کرے آجے آویخ لے عمر اور جوانی اللہ دی بڑی وڈی نعمتی کل قیامت دا دن ہوئے گا حضرت انسان رب دے دربار اندر آ رہے آئے اچانک بیریر لگ گیا اچانک روک دیتا گیا لا تزول قدم ابن آدم دیا پترا لا تزول قدم ابن آدم دیا بیٹے آدم دیا پترا تو ایک قدم نہیں چل سکدا ہاں پہلے 5 سوالوں دا پیپر حل کرتے چل دا بن نہیں دے ادھر نو جانا پوے گا سمجھا گئی جنا میں ایڈی سخت تقریر کدے نہیں کی تھی مٹھیاں گلہ دا دی مٹھا مولوی آئے 5 سوالاں دا پیپر حل کر نہیں تے ادھر جانا پوے گا پٹھے پاس سمجھا گئی پہلا سوال ہی ہوئے گا توجہ کری یار توجہ کری ہو سکتا ہے اگلے سال تیری میری ملاقات نہ ہوئے پہلا سوال ہوئے گا انو مرہی فنا بندیاں داستے نو زندگی دیتی سی اپنی زندگی کتھے گزار کے آیا ہے اور دوسرا سوال ہوئے گا وَعَنْ شَبَابِهِ فِيمَا بَلَا اے نوجوانہ تینو جوانی دیتی سی اپنی جوانی نو کتھے ضائع کر کے آیا ہے بابا جی
اس عمر دے متعلق، یار نوجوانوں اس جوانی دے متعلق میرے رب نے سوال کرنا ہی کرنا جائے، اپنی عمر تے جوانی نو ضائع نہ کرے آجائے۔ اللہ دی قسم میری دعوت غور کر لینا، اپنی جوانی دی عمر نو ضائع نہ کری۔ اور میں تیرے کولو پوچھنا وا، اگر اللہ پوچھ لیں بابا جی تسی بھی زندہ تو آڈے بیٹے بھی زندہ، بابا جی تسی بھی زندہ تو آڈے بیٹے جوان، تو آڈے پوترے جوان، او نوجوانہ تو جوانیاں مانے، ہمیشہ جوانیاں مانے، اللہ تیری جوانی نو نظر نہ لگ جاوے۔ یارو یہ جوانی بڑی وڈی نعمتی، اللہ سوال کر لیں جوانا او بابا تو زندہ، جوانا تیری جوانی دے چرچے، تیرے رگاندر خون دوڑ داسی، داس تیرے کنہ نے ایک خبر سن لئی کہ میرے قرآن نو اگلا کے سار دیتا گیا ہے، تو کی کردار پیش کر کے آیا ہے۔ بابا جی تسی زندہ تو آڈے پتر پوترے جوان، جوانا تو جوانیاں مانے، تے تیرے کنہ نے بھی خبر سن لئی کہ پاک محمد دیاں گستاخیاں ہو گئیاں، داستوں کی کردار پیش کر کے آیا ہے۔ بابا جی تسی زندہ تو آڈے پتر پوترے جوان، جوانا تو جوانیاں مانے، جوانا تیرے کنہ نے خبر سن لئی اللہ دے گرام مسجدہ نو شہید کر دیتا گیا، دس کی کردار پیش کر کے آیا ہے۔ اگر اللہ یہ سوال کر لیں وہ تیری زندگی دے اندر، تیری جوانی دے اندر فلسطین دے بچیاں نو شہید کر دیتا گیا، فلسطین دیاں بیٹیاں نیستان نو لٹیا گیا، فلسطین دیاں ماما دیاں چھاتیاں تو دودھ پیندے بچے کھو کے شہید کر دیتے گئے، ماں پتر دے سامنے ماپیاں نو شہید کر دیتا گیا، مسلمانہ دے گھر لٹ گئے، روڑ گئے، برباد ہو گئے، داستوں کی کردار پیش کر کے آیا ہے۔ یار اللہ پوچھ لیں تیری زندگی دے اندر، تیری جوانی دے اندر میرے پاک نبی دے پاک صحابہ دی گستاخی ہو گئی، داستوں کی کردار پیش کر کے آیا ہے۔ اور یارو آج فکر کر لو، آجو میری دعوت دے نال مل جاؤ، کندے دے نال کندہ ملا کے مظلوم آواز سے کھڑے ہو جاؤ، کندے نال کندہ ملا کے نبی دے گستاخان دے خلاف کھڑے ہو جاؤ، آج موڈے نال موڈا لا کے پاک محمد دے پاک صحابہ دے گستاخانوں کیفر کردار تک پہنچان واسطے کھڑے ہو جاؤ، لوگو آ جاؤ۔ پہلا سوال عمر دے متعلق ہوئے گا، دوسرا سوال جوانی دے متعلق ہوئے گا، تیسرا سوال انسان دسنا اے مال کتھوں کمایا، کیویں کمایا، کسے دا حق تے نہیں ماریا، کسے دا چوری ڈکیٹی تے نہیں کیتی، کسے نہ زیادتی زبردستی تے نہیں کیتی۔ چوتھا سوال ہوئے گا دس اپنے پیسے روپیے نو کتھے خرچ کر کے آیا ہے، اینے کنجر خانے تے ہلا سٹے آئی، یا رب دے کرام در بھی لائی، اللہ دے رستے اندر بھی دیتا ہی، جہاد واسطے بھی خرچ کیتا ہی، فلسطینی مسلمانہ دی مداد بھی کیتی ہوں، سلاب زدہ مسلمانہ دے نال تعاون بھی کیتا ہی، اپنا مال کتھے خرچ کر کے آیا۔ پنجواں سوال ہوئے گا انسانہ دس زندگی دے اندر کوئی چنگا عمل بھی کر کے آیا ہے کہ نہیں آیا، بابے ہو اس زندگی دا کوئی پتہ نہیں جائے، اللہ دی قسم میں گناہگار تو آڈے سامنے بیٹھا، اللہ جاندہ دے پرسوں جمعرات والے دن اچانک بیماری آئی، اچانک ہی میرا سانڈو ساڑھے ہتھاں بھی تو ہی سانو چھڑ کے ٹر گیا ہے۔ آج تو 20 دن پہلے میرے مامو جان 2 منٹاں دے اندر ہی اچانک ہارٹ اٹیک ہویا تے دنیا چھڑ کے چلے گئے۔ اللہ دی قسمیں کوٹلی دے کنے بزرگ ہونگے، کوٹلی دے کنے جوان ہونگے، جنہاں نو ماپیاں نے ہتھاں نال ٹورے آئے، جنہاں نو اولاداں نے ٹورے آئے، اس آکڑ نہ کری
करी, गरूर ना करी, अपनी जवानी दा मान ना करी, अपनी जिंदगी ते गरूर ना करी। किसे अहले दिल ने फिर कमाल तड़पिया, कहंदा की मान बिगानी दुनिया दा, की मान बिगानी दुनिया दा, हर कदम संभल के जा सजना। ईमान बिगानी दुनिया दा, हर कदम संभल के जा सजना। तेरा दूजा सा मत ना आवे, तेरा दूजा सा मत ना आवे, ना रब दी याद बुला सजना। तू गाफिल मौत बुला बैठाए, मेरे यार रजा बरादरां दे डॉक्टर साहबान पूरी जमात पूरी इंतजामिया दी दावत। तू गाफिल मौत बुला बैठाए, दिल दुनिया नाल तुला बैठाए। तू गाफिल मौत बुला बैठाए, दिल दुनिया नाल तुला बैठाए। इस दुनिया ना तेरे कम आना, इस दुनिया ना तेरे कम आना, किती दुनिया कदों वफा सजना। ईमान बिगानी दुनिया दा, हर कदम संभल के जा सजना। तेरा दूजा सा मत ना आवे, ना रब दी याद बुला सजना। की जोड़ अमीर गरीबां दे, की जोड़ अमीर गरीबां दे, मिलदे कफन भी नाल नसीबां दे। की जोड़ अमीर गरीबां दे, मिलदे कफन भी नाल नसीबां दे। इन्हां कपड़ियां विच तेरा सा मुकना, इन्हां कपड़ियां विच तेरा सा मुकना। एक कपड़ भी लैने नी ला सजना। अल्लाह दी कसम, चौधरी टुर गया, वडेरा टुर गया, सदर टुर गया, वजीर टुर गया, नंबरदार टुर गया, कड़ी भी ला लई, अंगूठी भी ला लई है, इनके कपड़े नहीं उतरते, कैंचिया नाल फाड़ फाड़ के ला लो। यारो मौत सिर ते मंडला रही जे, आ जाओ अपने रब नाल जुड़ जाओ। इन्हां कपड़ियां विच तेरा सा मुकना, एक कपड़े भी लैन नी ला सजना। की मान बिगानी दुनिया दा, हर कदम संभल के जा सजना। तेरा दूजा सा मत ना आवे, ना रब दी याद बुला सजना। जेड़े दुनिया ते खान सदा गए, जेड़े दुनिया ते खान सदा गए, उते नाल भी कुछ ना चा गए। जेड़े दुनिया ते खान सदा गए, उते नाल भी कुछ ना चा गए। कर मान ना अपनी दौलत दा, यार कादियां आकड़ियां मगरूरियां नहीं, कादा अपनी दौलत मान की फिरना। कर मान ना अपनी दौलत दा, कर मान ना
اپنی دولت دا اینو چھڑنا تے پینا ہی راہ سجنا کرمان نہ اپنی دولت دا اینو چھڑنا تے پینا ہی راہ سجنا ایمان بگالی دنیا دا ہر قدم سنبھل کے جا سجنا جد آخری گھڑیاں آیاں نے جد آخری گھڑیاں آیاں نے چھڑ ونجنا ہی بینا پایاں میں جد آخری گھڑیاں آیاں نے چھڑ ونجنا ہی بینا پایاں نے تو ونجنا بگانے ملک اتے تو جانا بگانے ملک اتے لے سفر دا خرچہ بنا سجنا ایمان بگالی دنیا دا ہر قدم سنبھل کے جا سجنا تیرا دوجا سا مت نہ آوے نہ رب دی یاد بلا سجنا وَسَبِّحُهُ بُكْرَةً وَأَصِيلًا کہندہ سونیا لوگاں دے وچوں چنگا بندہ کیڑا ہے میرے پاک محمد فرماندے نے یار لوگاں تو چنگا بندہ ہوئے جن دی عمر لمبی ہوئے اللہ دا ذکر بہتا کردہ ہوئے پھر کہندہ سونیا عملہ تو اچھا عمل کیڑا ہے کائنات دے سردار نبی فرماندے نے میرے صحابی تو دنیا چھڑ رہا ہوئے تیری زبان تے کلمہ جاری ہو جائے لوگوں آجا رب نال جڑ جاؤ رب نال جڑ جاؤ فرمایا فَاذْكُرُونِي اذکرکم اے میرے بندے تو میں نو یاد کر میں تینو یاد کرانگا تو اینا سنگیاں وچ یاد کر میں تینو فرشتیاں وچ یاد کرانگا تو زمین تے فرش تے کلا یاد کر میں عرش تے کلا یاد کرانگا تو چل کے آ میری رحمت دوڑ کے آئے گی لوگوں فَاذْكُرُونِي اذکرکم اور ذہنہ دے اندر سوال آیا سلفی صاحب سیدھے اللہ نو یاد کرنے توجہ کری یار توجہ کری انشاءاللہ قرآن دیاں چڑیاں لا چلے ہون ذرا اصلاح بھی ہو جائے پیار بھی ہو جائے محبت بھی ہو جائے توجہ کری توجہ ذہنہ دے اندر سوال آیا سلفی صاحب سی اللہ نو یاد کرنے اللہ سانو کی میں یاد کر دینے حضرت تصور دی دنیا دے اندر آنا فَاذْكُرُونِي اذکرکم تو میں نو یاد کر میں تینو یاد کرانگا تصور دی دنیا اندر آنا او لوگوں کدے اپنے رب دی رحیمی کریمی دے غور کرے آ کر کدے اپنے رب دی بندے دے نال انداز محبت بھی ویکھے آ کرنا دیکھ لے پچھلی رات دا ٹائم عرش والا رب میرا سونا پاک اللہ پہلے آسمان تے آکے آسمان نے دنیا تے آکے اللہ اعلان فرما رہے ہیں فَاذْكُرُونِي اذکرکم اللہ اعلان فرما رہے ہیں حل من مستغفر حل من مسترزق
حل من مستشفع اللہ اعلان فرما رہے ہیں چند گلہ سلام اور اللہ فرماندے نے حل من مستغفر لوگ ہے کوئی گناہگار ہے کوئی سیاکار ہے کوئی بدکار ہے کوئی زانی ہے کوئی شرابی ہے کوئی جبے باز ہے کوئی حرام خور ہے کوئی سود خور ہے کوئی رب رسول دا نافرمان حل من مستغفر لوگوں آجو پچھلی رات دا ٹائم میں اللہ اعلان کر رہا ہوں اپنی آنکھاں گلیاں کر کے اپنی بلیاں ٹلیاں کر کے اپنی آنکھاں گلیاں کر کے اپنی بلیاں ٹلیاں کر کے میں رب کو ایک وارا معافی مانگ لو میں زندگی دے سارے گناہ معاف فرما دیاں گا حل من مسترزق ہے کوئی غریب غریب ہے کوئی غریب غریب وہ فارمولہ فرمایا حل من مسترزق ہے کوئی رزق منگن والا فاذکرونی اذکرکم تو میں نو یاد کر میں تینو یاد کرانگا اللہ یاد کر رہے ہیں اللہ میں نے آجو غریبو مانگ لو پچھلی رات دا ٹائم ہے اخے مارا ساتھ میں آپ سوالینو دیوہ داننا موڑا خالینو تے تو چھڑے آئی میرے در آلینو پڑھو لا الہ الا اللہ بندیا خالی چولی آویں میں جولی پر دیوان تینو مال اولاد تے زر دیوان تیری ہر مشکل حل کر دیوان پڑھو لا الہ الا اللہ مینو ملن دا لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِي إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ مینو ملن دا لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں چوکیدار بھی بوئے بٹھایا نہیں پر تو پھر بھی ساڑھے بوئے آیا نہیں اسا پھر بھی تینو بلایا نہیں پڑھو لا الہ الا اللہ آجا مانگ لے تو جو کچھ جانا ہے تیرا مالک ہاں کیوں شرمانا ہے واللہ یرزق من یشاء بغیر حساب آجا مانگ لے تو جو کچھ جانا ہے تیرا مالک ہاں کیوں شرمانا ہے چھٹ مینو در غیران دے کیوں جانا ہے پڑھو لا الہ الا اللہ رواں جاگ دا میں قدیم سونگا نہیں راکھی جگ دی کران انگلونگا نہیں اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم اندہ ترجمہ رواں جاگ دا میں کدی سونگا نہیں راکھی جگ دی
دی کراں انگلاؤندا نہیں پر تو پھر بھی ساڈے بوئے آندا نہیں پڑھو لا الہ الا اللہ حل من مسترزقن ہے کوئی غریبہ جو منگ لو پچھلی رات دا ٹائم میں اللہ اپنے غیب دے خزانے تو مالا مال کر دیا حل من مستشفین ہے کوئی بیمارہ جو منگ لو شفاواں عطا فرما دیا وَسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا وآخر دعوانا الحمد لله رب العالمين